اللہ اکبر جل شانہ رب العالمین نے ارشاد فرمایا اے میرے پیارے خلیل جبل ابو قبیس دے اتے چڑھ کے پورے عالم نو آواز دیو عالم نو آواز دینا تہاڈا کام ہے عالم دے اندر آواز پہنچانا میرا کام ہے اللہ دے پیارے خلیل حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جبل ابو قبیس دے اتے چڑھ گئے اور عرض کی تھی وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِي مِن كُلِّ فَجٍّ عَمِيقٍ اللہ دے پیارے خلیل نے ارشاد فرمایا اے لوگو اللہ دی رضا دے واسطے اللہ دے گھر دا آ کے حج کرو دبلی پتلی اٹھنیاں دے اتے اٹھاں دے اتے بے کے بھی آؤ پیدل چل کے بھی آؤ اللہ اکبر جدو خلیل اللہ نے آواز دیتی رب ذوالجلال نے اس آواز نو عالم جہان دے اندر پہنچا دیتا علماء فرماندے ہیں جڑا ستے آ انہیں بھی یہ آواز سنی جڑا جاگ دا تھی انہیں بھی آواز سنی جڑا عالم ارواح دے اندر تھی انہیں بھی آواز سنی جڑا شکم مادر دے اندر تھی انہیں بھی آواز سنی جڑا باپ دے صلب دے اندر تھی انہیں بھی آواز سنی اور جنہیں جنی واری لبیک اللہ تبارک و تعالیٰ نے انہی واری انہوں نے قسمت دے وچ حج بیت اللہ لکھ دیتا جنہیں جڑے خاموش رہے وہ سعادت تو ہمیشہ واسطے معروم ہو گئے